إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا ضد له ولا معارض له ولا مناقض له ولا مثل له ولا مثال له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقف ما ليس لك به علم تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلّہ قلب میں اللہ ملک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ رب ارض و سما دی ذات و ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش، ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں پھب دیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد میں شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بتہا
سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو اللہ مالک العلام دی مقدس معلّہ آلات عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کولو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دے نال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے زندگی معاملات دا نام ہے اور چاہے معاملہ دینی ہے یا دنیاوی ہے ہر معاملے دے اندر ریسرچ اور تحقیق ضروری ہے اللہ آندہ کہ ایویں کسی بے پتہ بات دے پیچھے نہیں لگنا چاہیے جو سنے انہوں پلے ہی بن لو وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٍ جنی دیر تک اس بات دا مکمل ادراک نہ ہو جائے علمی طور تے مکمل دا احاطہ نہ ہو جائے ایسی بات نو سن کے تے پلے نہیں بن لینا چاہیے قرآن اور حدیث تحقیق دا سبق دیں دے اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام حدیث دے معاملے دے اندر تحقیق دا ذوق اور شوق رکھ دے اور کوئی بھی بات بے پتہ پلے نہیں سی بن دے پھر محدثین بھی ابن مبارک رحمہ اللہ آندھنے کہ ساڑھے نزدیک اصول اور قاعدہ ہے الاسناد من الدین کہ دین اس چیز دا نام ہے کہ ہر و حدیث جڑی سرکار مدینہ تک صحیح سند نال پہنچ جائے انہوں حدیث آندے نے ہر بات جن دے شروع چے نبی پاک دا نام لے کے کوئی بھی بیان کر دے حدیث نہیں ہوندی وہ دی سند دا صحیح ہونا ضروری ہے اور امام سفیان ثوری رحمہ اللہ خطیب بغدادی دی کتاب ہے المعارفہ وہ آندے نے کہ سفیان ثوری رحمہ اللہ نو انہوں دے بھائی نے آکھیا بھی تسی سند تو بغیر ہی دی اسناد دیا کرو کہ نبی پاک دی حدیث ہے انہوں نے اللہ دے بندے ہو ویکھو یہ میں نو آندہ کہ میں بغیر پوڑی لائیں کوٹھے دے چڑھ جاؤں بھی کس طرح ہو سکتا ہے وہ حدیث نہیں ہے جی دی سند نہیں ہے حافظ ابن عبد البر شام دے امام گزرے امام اوزائی انہوں کو انہوں نے اپنی سند نہ روایت کیتا ہے انہوں نے اگر اے اسناد اور سند دا علم نہ ہوندہ تے حدیث دا علم تے ضائع ہو جاندہ کہ ہر بندہ ہی کھڑا ہو جاندہ نبی پاک دا نام لگا کر کے حدیث بیان کر دینا تو امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ تحقیق دا ذوق اور شوق رکھ دے سی اور حدیث تے ریسرچ رکھ دے سی ابو داؤد مستدرک حاکم عمران بن حسین مسئلہ شفاعت بیان کر رہے سے اور مسئلہ شفاعت بیان کر دیاں ایک بندہ کھڑا ہو گیا آندھا حضرت جی اے جڑا تسی مسئلہ بیان کر رہے ہو سانو قرآن چو وخا سکتے ہو حضرت عمران دے چہرے ہوتے غصہ آ گیا کہ عجیب آدمی ہے بہت بڑا فتنہ ہے انکار حدیث اور پاکستان کے اندر بہت سارے ایسے گروپ موجود نے جڑے آندے نے جی اسی اس حدیث نو منن دے قائل جڑی قرآن دے مطابق ہے میں کہا پا جی ہر حدیث قرآن دے مطابق ہے تو اڈی عقل نہ پہنچے تو دا کوئی علاج نہیں ہے کہ جڑی حدیث قرآن نہ ٹکرائے وہ حدیث ہی نہیں ہے وہ مسئلہ صفات بیان کر رہے سی تو کہن دینے کہ حضرت یہ سانو قرآن چو دکھاؤ وہ بڑے غصے چے آندے نے تو میں نے دس کہ عشاء دیاں 4 رکعتاں نے فرض اور مغرب دیاں 3 فرض نے
زور دیاں 4 فرض نے، عصر دیاں بھی 4 ہی فرض نے، صبح دیاں 2۔ اے قرآن چو بکھا کتے لکھی ہے نا؟ کیا اے رکعت قرآن چو دکھا سکتے ہو؟ اندھنے کہ نبی پاک نے فرمایا بکریاں 40 ہو جان تے 1 بکری زکاة ہے، اے قرآن چو دکھا سکتے ہو؟ انہاں کہا اونٹاں دی زکاة دا نصاب کیا ہے، دکھا سکتے ہو؟ درم و دینار دی یعنی زکاة دا نصاب کیا ہے، کیا دکھا سکتے ہو؟ اور پھر انہوں نے قرآن دی آیت پڑھی وَلْيَطَوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ۔ انہوں نے قرآن نے آکھیا کہ بیت اللہ دا تسی طواف کرو، تے طواف دے 7 چکر حدیث سے قرآن چو دکھا سکتے ہو؟ کیا قرآن چو تو دکھا سکنے کہ مقام ابراہیم کو 2 رکعتاں پڑھی دیاں نے؟ تے پھر کتھوں پتہ لگ گئے؟ اور انہوں نے دوسری حدیث بطور دلیل پیش کی تھی وَلَا جَلَبَ وَلَا جَنَبَ وَلَا صِغَارَ فِي الْإِسْلَامِ۔ اندھنے کے امام کائنات نے فرمایا کہ زکاة کرنے والا کٹھا کرنے والا بندہ ہے، ایک جگہ تے نہ بوے بھی سارے میں نے ایتھے زکاة دے جو، ڈور ٹو ڈور جائے زکاة لے کے آئے۔ اور نبی پاک نے اس طرح بیٹھ کے ایک جگہ زکاة جمع کرنے تو منع فرمائے۔ اندھنے ایک گل تو قرآن چو دکھا سکنا ہے وَلَا صِغَارَ فِي الْإِسْلَامِ۔ اندھنے کے حدیث ہے کہ اسلام چے وٹے سٹے دا نکاح نہیں ہے، وٹے سٹے دی شادی نہیں ہے۔ اندھنے گھر قرآن چو دکھا سکتے دکھاؤ نا پھر قرآن چو۔ اور بھائی حدیث بھی وہی ہے، قرآن بھی وہی ہے، حدیث وہی غیر مطلوع ہے، قرآن وہی مطلوع ہے۔ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ نے میرا محبوب ساڑھی مرضی تو بغیر کلام ہی نہیں کرتا۔ جس طرح قرآن حدیث ہے اور حدیث رسول بھی حدیث ہے، قرآن وہی ہے، حدیث بھی وہی ہے، وہی مطلوع ہے، غیر مطلوع ہے، فرق اتنا ہے۔ اور پاکستان میں اندر اتنے کو فتنے نے جڑے آندھنے جی ایسی تو وہ حدیث مننا گے جڑی قرآن نال ٹکرائے نا۔ میں پا جی تو اڈی عقل دا کون علاج کرے؟ جا کے تو دماغی علاج کراؤ، کسی نیورو سرجن نو جا کے ملو کہ تو انہوں کو ایسی گولی دے کہ دماغ اپنی جگہ تے آ جائے۔ اگر اسی بظاہر قرآن دیاں کتنی آیتاں دیکھو گے، مثلا قرآن آندھا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ۔ اللہ آندھا جو فرشتیاں نے اسی سجدے تو حکم کیتا، سارے فرشتیاں نے سجدہ کیتا ہے سوائے ابلیس تو۔ اور قرآن دی اے ظاہری آیت دا سیاق دستا ہے کہ جڑا ابلیس ہے وہ فرشتیاں بچوں سی، کہ سارے فرشتیاں سجدہ کیتا بغیر ابلیس تو۔ اور اگر ایسی سورت کہف سے چلے جائیے تو قرآن دا وَقَانَ مِنَ الْجِنِّ، بھئی ابلیس تے جن ہے سی۔ تو میں کہا وہ قرآن دی سورت کہف آن دی جن ہے، سورت بقرہ آن دی فرشتہ ہے، یہ تے قرآن دی آیت بھی قرآن نہ ٹکراری کٹ دیو کوئی ایک ادھی بار، انہوں سمجھن دی کوشش کرو نا۔ جس طرح مثال دے طور دے دوسری مثال ہے، قرآن آندہ کہ مشرکہ عورت نہ نکاح جائز نہیں ہے، مشرکہ مرد مشرک نہ نکاح جائز نہیں ہے، اندھ نہ غلام اچھا ہے، لونڈی اچھی ہے، مسلمان ہوئے، یہ ہے نا قرآن سے سورت بقرہ۔ لیکن جب اسی سورت مائدہ پڑھنے ہیں تو قرآن آندہ کہ جڑی اہل کتاب دیاں نیک پاک باز پارسا عورتاں انہوں نے نکاح جائز ہے۔ ایتھے قرآن آندہ حالانکہ اہل کتاب کی شرک نہیں کر دے، عیسیٰ نو خدا دا بوٹا نہیں من دے، تسلیس دے قائل نہیں نے، تنہ چیزیں نو ملا کر کے رب نہیں من دے، تے حالانکہ کتنا انہوں دا شرک واضح تے اللہ نے انہاں نال نکاح جائز ہے، پاک باز ہون۔ سورت مائدہ پڑھ کے دیکھو تو کیا قرآن دی آیت قرآن نال نہیں ٹکرا رہی؟ یعنی اتنا بڑا فتنہ، اور ساڑھے ہاں فتنے دا دروازہ کون کھول رہے ہے؟ جو ضعیف، جو موضوع سارا کچھ سنا دیو، اور پھر یہ لوگ کھول دینے دروازہ فتنہ انکار حدیث دا۔ وہ آندھنے جی یہ حدیث چل سکتی تھی، اسی جڑی کہنے ہو ماڑی ہے، اسی کہنے ہو غلط ہے، تو کیوں غلط ہے؟ تو آڈا مولوی سنائے تے صحیح ہے، اسی کہہ دیئے کہ قرآن نال تکراری تے غلط ہے، آخر کیوں ایسا ہے؟ فار ایگزامپل میں بات کرنا، بہت ساری ایسی احادیث، بہت ساری ایسی روایات، اکیاں مسیطاں جو جاؤ اتھے عویدہ ہوندہ ہے 6 کام کر کے سویا کرو، بھئی یہ حدیث دی کو سند تے دسو، اپنے اسی سامنے عویزاں کیتا ہے، نبی پاک دی طرح منصوب کیتا ہے، یہ 6 کام کرو تے جنت لب دیئے۔ اور بھائی تحقیق دی دنیا ہے، ذرا غور فرمانا،
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام اللہ دے نبی دے دیوانے اینی حدیث دی تحقیق دا شوق رکھن والے ذوق رکھن والے صحیح بخاری کتاب العلم تے لکھے آوے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آنے نے کہ میں تے کمہ تے مصروف رہندہ تھا تے میں کن ساری بندے دی ڈیوٹی لائی سی کہ سرکار مدینہ تے جڑی وحی نازل ہوندی ہے تو سنیا کر جدوں میں آواں تے مینوں سنا دیا کر جدوں او غیب ہوندا تے میں سندا میں غیب ہوندا تے او سندا اور جدوں اسی کٹھے ہوندے تے تبادلہ خیال کر لیندے کہ امام کائنات دی کو حدیث رہ نہ جاوے اسی علم دے اندر دوجیاں نالوں پیچھے رہ نہ جائیے بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ادرہ اور فرمانا صحیح بخاری چ لکھے آوے کہ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی دا دروازہ نبی پاک دے صحابی نے کھڑکایا وے 3 دفعہ کھڑکایا ہے تے واپس جان لگے نے اجے تھوڑی دور گزرے ہیں تے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے حضرت عمر نمودار ہو گئے آندھے نے اللہ دے بندیاں دروازہ کھڑکا کے کتھے چلے آئے آندھا سرکار دا آڈر ہی ایویں میں حکم ہی ایویں میں کہ 3 دفعہ دروازہ کھڑکاو تے پھر واپس چلے جاؤ حضرت عمر آندھے نے اس مسئلے دی تحقیق چاہی دی ہے اس مسئلے دی رسرت چاہی دی ہے اس حدیث دی اصل چاہی دی ہے اس حدیث دی حقیقت چاہی دی ہے اور پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ انصاریاں گل گیا اور جا کر کے آندھا ہے اس حدیث دی دلیل حضرت عمر مانگ دینے اسی آکھا اللہ دے بندیا اے حدیث تے سب تو تھوڑی عمر دا صحابی ابو سعید خدری بھی جان دینے انہوں نے جا کے آکھا اللہ دے نبی کولو میں حدیث سنیے حضرت عمر آندھے نے میرے علم سے نہیں سی تے میں سنن تو رہ گیا یہ نہ انہیں پوچھئے اتھے جو بیان کرو اتھے تو پوچھن دا چکر ہی نہیں چاہے کسے نبی دی بات ہوئی حضرت ایوب علیہ السلام انی مسنی یضر وانت ارحم الراحمین بیمار ہو گیا حضرت ایوب حق ہے سچ ہے اور صحیح بخاری دے اندر اگر تحقیق دی دنیا سے جاؤ انہوں دے بارے جیڑی روایت ہے کہ جدوں حضرت ایوب علیہ السلام نے شفا ملی وہ ترڈیاں دی بارش ہو رہی سی وہ پکڑ رہا سی اور اللہ نے منٹ سے شفا دی تھی انہوں نے کہ صرف ایک حدیث صحیح ہے اس تو علاوہ سب روایات ہی نے اور اگر جو آیات قرآن دے اندر نے ان آیات تو ہٹ کے لوکی دے تھے قصہ سنان تے میرا خیال سال لا دیں تے جڑے سامنے بیٹھے ہوندے نے یہ بھی دین ہے کیونکہ سب سبحان اللہ کہنے والے ہوندے نا اور صحابہ ریسرچ مانگ دینے تحقیق مانگ دینے اتنے تحقیق دی دنیا ہی نہیں ہے اتنے مطلب سوال ہی نہیں ہے مثلا کئی دفعہ خطاب سنو صحابی دا واقعہ مشہور بیان ہوئے گا بھئی یہ دی سند کیا ہے ریفرنس چاہیے دے نا کہ صحابی مسیطے آندہ سی سلام پھر دیں ہی جاندہ سی نبی پانے ابھی یہ نکی ابھی یہ سلام پھر دیں ہی اٹھ پہندہ ہے انہیں جی نا میاں بیوی کو ایک کوئی کپڑا ہے یہ دیندہ جا کے نماز پڑھ دیو تو ہمیں بیٹھی ہوندی ہے ایسی بات سن کے بھی تو لوگ سبحان اللہ آکھ دینے نا اور یہ بات ڈائریکٹ کتنے منصوب ہو رہی ہوندی ہے اور اغلاط العام اور اتنیاں چیزیں عام ہو گئیاں کہ کوئی بندہ سچ کہہ نہیں سکتا لوگ کہنے کے بندہ غلط ہے اور جو جھوٹ بول رہا بندہ صحیح ہے اور جڑا بندہ ان دی نقد کرے گا یا ان دی پکڑ کرے گا غلط ہو جائے گا وہ کہہ گئے مولوی صاحب خشکی بول دینے غلط بات مان کر رہے ہیں اور جو غلط کر رہے ہو صحیح ہو جاندہ ہے امام کائنات محمد الرسول اللہ
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سرکار مدینہ نے فرمایا وے، آمینہ دے لال نے فرمایا ہے۔ ہن تے ریسرچ دی دنیا ہے، شعور دی دنیا ہے، اور قرآن دے اندر موجود ہے بات، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ مشرکین مکہ لڑکیاں نو زندہ دفن کر دے سی، اے حقیقت، اور دائیہ قلبی والا جڑا واقعہ بیان کر دینا، وہ کڑی والا واقعہ بیان کرو تو میرا خیال پونا گھنٹہ وہ ایک واقعہ ہی مک جائے گا، اور سارا جھوٹ ہے۔ تھلے بیٹھے لوکی روندے ہوندے نے، مینوں کہی آندے نے مولوی جی روندے نے، میں انہاں دا کیڑی گل کردے ہو؟ یہ تے ایسی قوم ہے ڈرامہ ویکھ کے روندے نے جندا نا ہی ڈرامہ ہے، جھوٹ ہے۔ یہ قوم تے ڈرامے اگے بہ کے رو پیندی ہے، تے مولوی اگے بہ کے رو پی تے پھر کی ہو گیا؟ یہ ایسی قوم ہے ایتھے مداری آ جائے نا، وہ آ کے سجا پیر نہیں چکنا، انہاں نہیں چکنا، انہاں نوں تو مداری مطمئن کر لیندا ہے، انہاں نے چکیا تو پتہ نہیں کیڑا زلزلہ آ جائے گا۔ یہ تے اوتھے تک مطمئن ہونے والی قوم ہے جدا نام ڈرامہ ہے، ڈرامہ دیکھ کے اوتھے مطمئن ہو جاندی ہے۔ ڈرامہ ویکھ کے روئی جاندے ہوندے نے، کتنے ڈرامے ایسے جندے اگے بہ کے بڑھیاں بندے روندے نے، کیا وہ سچ ہوندا ہے؟ جھوٹ کے لوگ روندے نے۔ امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانیاں دا بیان کر رہا ہوں کہ سرکار دے صحابہ حدیث دا ذوق کنہ رکھ دینے، تحقیق دا شوق کنہ رکھ دینے، نبی پاک دی حدیث دی جناب اصل کنی رکھ دینے۔ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے، سرکار مدینہ دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ۔ میں ایک دفعہ اگے بھی شاید بات شیئر کی تھی، 2008 وچ میں عمرے تے گیا نا، تے اللہ نے مینوں توفیق دیتی، میں غار سور تے چڑھیا 1.5 گھنٹے چ غار سور چلا گیا۔ اچھا پھر میں اندر اندر انٹرویو ہویا، ایک میرے نال حبشی سی، ایک بندہ سیال کوٹ دا، دوپہر دا ٹائم تے پر اخیر ہو گئی، سفر سی نا، اتھے جدو پہنچے نا 1.5 گھنٹے تو بعد تے میں اندر گیا، اتھے اندر جڑا گواہ ہے نا ڈیس بورڈ ایڈی چوڑی سلیب سی، اندھے اتھے انہوں نے دری بچھائی سی، کس جگہ تے سرکار مدینہ نے آرام فرمایا۔ میں بھی اندھے اتھے لیٹ گیا، ایک سعادت ہے کہ یار غار تے جین میں نا پوائیں 1900 سال لنگ گئے، ایک محبت ہے، ایک دیوانگی ہوندی ہے نا، کہ بعدی اس جگہ تے لیٹ کے ویکھو کتنی سعادت اتھے سرکار مدینہ دی کمر مبارک لگی ہوئے گی۔ اچھا تو وہ غار تے ان چوٹی تے سی، حدیث دے اندر تے ریسرچ موجود ہی موجود ہے، اتھے جدو جا کے ویکھیا کہ اتھے تا بھائیو جڑا کھڈاں دس دینے اتھے تے ایک بھی کھڈ نہیں، یہ پتھراں جو تا کھڈ کڈیاں بھی نہیں نکل دی۔ وہ آندھے نے حضرت ابو بکر صدیق نے ایک کھڈ چٹاکی، دوجی چٹاکی، تیجی چٹاکی، چوتھی چٹاکی، میں اتھے تا 2 بھی نہیں لب دیاں، ایک اڈی رکھی۔ اچھا اتنی ریسرچ ہونے کے باوجود اجے بھی لوگ سناندے نے، تھلے بیٹھے سنتے ہیں، سبحان اللہ آندے نے۔ تسی دسو نا ذرا، یہاں کسے جوان نو ہمت ہے تو اتنے جا کے دیکھ کے آئے کہ اتنے ایک بھی کھڈ موجود ہے تو مینوں آ کے دسے نا، بھی اتنے ایک بھی سوراخ ہوئے، بھی پتھر دی بنیا پہاڑ ہے، اتنے مورا کس طرح ہو سکتا ہے؟ اسی نکے ہوندے سنتے سا بھی گھرے وہ مٹی دی بنی جتھے انیاں کھڈاں نے جناب، تصور ہوندا سی نا، ویکھی نہیں سی۔ جدو اتنے جا کے ویکھیا پھر پتہ لگا کہ بھائی اتنے تو ایک بھی کھڈ نہیں ہے، تے اجے بھی کھڈاں نکلدیاں نے اس معاشرے چ، ادھا گھنٹہ تو جمعہ ایسے تے ہی ہو جائے گا، اور لوگ تھلے سبحان اللہ کہہ رہے ہوں گے۔ ایسیاں چیزاں سن کے جنہاں لوگوں دا مائنڈ تے ذہن بنے گا کس طرح دے دیندار لوگ ہوں گے، کیسے کرنٹ فول مسلمان ہوں گے۔ امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا شوق ریسرچ پہ پیش کرنا ذرا توجہ کر لینا۔ نبی پاک دا صحابی انہاں دا نام عقبہ بن حارث، صحیح بخاری دے اندر عقبہ بن حارث نے ایک عورت نہ نکاح کیتا ہے تے تھوڑے دن گزرے نے تے نکاح تو بعد ایک عورت نے خبر دیتی کہ عقبہ تو غلط کام کیتا ہے، بالکل الٹ کام کیتا ہے۔ عقبہ بن حارث نے میں تے
شادی کیتی ہے غلط کی کیتا ہے واندی اللہ دے بندیا اینو بھی دودھ میں پیایا ہے تینو بھی میں پیایا ہے اے تے رشتے چ رضائی بہن پی لگ دی ہے دس ہن کی بنیا ہے ہوندے پیراں تلوں زمین نکلی صحیح بخاری تے سرکار مدینے دے اندر اس مسئلے دی ریسرچ دی خاطروں نے راہ تے سفر بانے آئے مدینے جا پہنچے آئے اور سرکار مدینہ نو جا کے آدھا اللہ دے نبی جی اس بندے دے بارے توڑا کی خیال ہے جنہیں لا علمی دے اندر ایسی عورت نہ نکاح کیتا ہے جڑی رشتے سے رضائی بہنی لگ دی ہوئے پاک پیغمبر محمد رسول اللہ اس مسئلے دی ریسرچ لی انہا سفر کیتا اس بندے نے ایسے ان کئی مسجد سے جائیے نا اتفاق ہو جائے جمعرات ہوئے تو مغرب دی نماز پڑھا دیو کل یا ایھا الکافرون تو کل واللہ نہ پڑھو انہوں نے مولوی جی سنت ہے تو اسی یہ پڑھی ہی نہیں میں پاہ جی کوئی صحیح حدیث بخا دے تو اسی پڑھ دیں کہ سانو کل واللہ بھی آنو رہ گئی ہے یا کل یا ایھا الکافرون بھی نہیں آن دی میں نبی پاک نے پڑھی ہے نبی پاک تو مغرب دیاں سنتاں چ پڑھنی صحیح حدیث ہے نبی پاک تو فجر دیاں سنتاں دے اندر کل یا ایھا الکافرون کل واللہ احد پڑھنا صحیح حدیث ہے مغرب دی نماز سے جمعرات میں پڑھنا صحیح حدیث دکھاؤ بھائی سند صحیح چاہیے دیئے الاسناد من الدین تے جے کہ تے عشاء دی پڑھا دیو کئی باری جان کے کوئی اور صورت پڑھ دئیے تو ساں جمعہ نہیں پڑھی تو ساں منافقون نہیں پڑھی میں پاہ جی صحیح حدیث بخاؤ نا کہ نبی پاک کو ثابت ہے کہ تسی مکھی تے مکھی مار دے ہو اور ساری عمر اس سے طرح ہی کرو گے مطلب یہ نہیں ہے گا کہ میں کوئی بڑا ریسرچیبل آدمی کھڑا ہو گیا مطلب تے کہ نبی پاک تو یہ عمل ثابت ہے یا نہیں یہ دوبارے صحیح حدیث ہے یا نہیں اگر کل یا ایھا الکافرون کل هو اللہ احد فجر دی نماز سے ثابت ہے صحیح حدیث ہے بھی صحیح ہونی چاہیے دی نا اگر کل یا ایھا الکافرون کل هو اللہ احد مغرب دی سنتا سے ثابت ہے تو مغرب دی نماز کے بارے بھی صحیح حدیث ہونی چاہیے دی نا اگر وہ حدیث صحیح نہیں کیوں نہیں صحیح بھائی پوچھا کرو نا کسی کو کہ صرف بات سن کے تو سبحان اللہ ہی کہہ دو اتنا ہی کافی ہے اور ساڑھے پاکستان چک رواج ہو گیا تو اسی بات سن رہے ہو اچھا کوئی تسی قصہ شروع کر دو پھر انجن جل دینے انجن بھی بھرے کیڑی گال شروع ہو گئی عجیب سسٹم ہے حدیث 10 بھی سنا دیو وہ پتہ لگے گا کہ خشکی پروگرام ہے امام کائنات محمد الرسول اللہ اگر میرے تے کو فتوہ نہ لاؤ سعودی عرب جاؤ نبی پاک دا دور دیکھو ساڑھے تے سسٹم ہی ہو رہے نا کہ مثال دے طور تے کوئی بھی بندہ ہے نا کوئی بندہ اے ساڑھے ہاں چل دے نا اتھے کوئی فضیلت شیخ نہیں ہوندہ اتھے کوئی علامہ نہیں ہوندہ اتھے کوئی مقرر شیری بیان نہیں ہوندہ اتھے کوئی واضح خسلحان نہیں ہوندہ اتھے کوئی ریسرچ سکالر نہیں ہوندہ اتھے کوئی پروفیسر نہیں ہوندہ اے ساڑھے ہاں ہی سارا کچھ تے میں کہ جدو اینے القاب لگ دے نے گل بھی تو کو صحیح کریا کرو مگر ایڈی لمبی پوچھل لائی ہے کوئی گل بھی تو کو صحیح دسو کو بات بھی تر سرچیبل کرو کہ صرف سکالر لکھانا ہی ٹھیک ہے لفظ میں فتوہ نہیں لاؤں میرا خیال میں نے جس حد تک تھوڑا جا پتہ ہے سکول ٹیچر بھی بیٹھے ہوندے نے آبائی نعمان بھٹی دیگر احباب میرا خیال کہڑا پروفیسر ہوندہ ہے نا وہ 19 سکیل تے جا کے 20 تے انہوں ڈگری مل دی یہ تھے جڑا لیکچرار ہوندہ وہ بھی پروفیسر ہی ہوندہ ہے یہ دو لفظ تے ایسے بدنام ہوئے جڑا مرضی ڈاکٹر لکھا ہے جڑا مرضی پروفیسر لکھا ہے بھی لکھیاں کی ہو جائے گا اور تائیں میں آنا نا کہ کئی شراب دی بوتل دے روح افزا دا لیبل لائیں روح افزا بن جاندی ہے اور بھائی جو حقیقت ہے انہوں سمجھو نا جس طرح اتنے جھوٹ نہ چل دا ہے نا تے نبی پاک دی حدیث نو قوم کتے بخش دی ہے نبی پاک دی حدیث دے بات کس طرح سر دسو نا کہ پروفیسر دی کتنی ڈگری ہے کنویں سکیل دا ہوندہ ہے پی ایچ ڈی جا کے کنویں سکیل تے ہوندہ ہے اتھ جناب جڑا ماڑا جا بھئی میں نے کسی نال کوئی اختلاف نہیں ہے مداخو مولوی صاحب نو کھرے کی آواز آ رہی ہے آواز آ رہی دی بات نہیں بات جھوٹ دی ہے پھر جھوٹ کی نو آگے نے دسو کیا جھوٹ جائز ہے جھوٹ جائز ہے تنہ کمہ جنگ دے اندر جھوٹ جائز ہے دو مسلمان ناراض نے آپس سے ملانا جھوٹ جائز ہے بیوی دے بندے نو قریب کرن لی جھوٹ جائز ہے خامد بیوی نے مطمئن کرے جھوٹ جائز ہے اس تو علاوہ جھوٹ جائز ہے دسو نا میں نو تو کیا یہ جھوٹ نہیں ہے ایک چیز میں ہے ہی نہیں میں نو کو کہے علامہ میرا خیال بہت غلطی والی کام ہے غلطی کرے گا نا میرے نال لفظ کوئی امام لا دے تو میرا خیال بہت بیوقوف بندہ ہے
मैनू तो कोई इस तरह भी कह रहा हो तो मैं थले पढ़ रहा हूँ नाउज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम, या अल्लाह मैनू माफ़ कर दे। इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, सरकार मदीना ने फरमाया है, ए नबी पाक दे सहाबी ने 300 मील सफर करके रिसर्च की है। तू ते अपने मोबाइल ते भी रिसर्च नहीं कर सकदा, मस्जिद तक रिसर्च नहीं कर सकदा, तू ते अपने लैपटॉप ते रिसर्च नहीं कर सकदा, गलत की है सही की है। आ पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह आ सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना दा अल्लाह दे नबी जी उस बंदे दे बारे तुहाडा की ख्याल है जिन्हें ला इल्मी च ऐसी औरत ना निकाह कीता होवे जड़ी रिश्ते च रज़ाई बैन लगदी होवे। सरकारे मदीना ने कई फवक़द कीला, नबी पाक ने जदों पता चल गया फिर सवाल कैसा, नबी पाक ने पता चल गया फिर इस्तिफसार कैसा। और नबी पाक दा सहाबी वापिस आया है, उन्हें उस औरत नू अपने कोलों जुदा कर छड़िया होवे, लेकिन उन्होंने इस मसले की रिसर्च की 600 मील तक। इतना रिसर्च तो है ना सहाबा इकराम दी, एक इस तो भी लंबी रिसर्च है, इस तो भी लंबी। इमाम बैहकी ने भी अबू अयूब अंसारी, ये बंदा मक्के मदीने गया तो मदीने तो मिस्र गया है, वो इस तो भी लंबा सफ़र है, कोई 1000 किलोमीटर तो भी अगे होएगा। और उन्हें भी तहकीक की थी, सिर्फ उत्थे बैठे बैठो ने सोचा भी यार नबी बाद की हदीस के लफज ही मैनू भुल गए ने, भुल सकते ना, कई बार सानू दुआ आती होंगी तो वैसे ही याद भुल जाती, उन्होंने लफज भुल गए। बसा औकात तो बंदा दुआ पढ़ता बंदे नू बार बार उल्टी पढ़ींदी वो ज़हन चो निकल जाती, इवें उन्होंने अवारत अगे पिछे हो गई। उन्हें सोचा भी हूँ मैं किनू पूछा इस मसले का हल कौन है। उन्होंने फिर सोचा भी यार उकबा बिन आमिर, जी अगली गल सुनाई है उकबा बिन हारिस है, वो उकबा बिन आमिर है। उन्हें आख्या भी उकबा बिन आमिर मिस्र बैठे ने, बस या फिर उन्होंने पता तो या मैनू पता है, दो ही बंदे असी जिंदा रह गए हैं। इनकी रिसर्च वो दसेगा कि हदीस की इबारत क्या है, यानी हदीस भी ढूंढ लैन दी है, इनकी रिसर्च की खातर 1300 किलोमीटर सफ़र करता पाया, 1300 कि मैं जाके पूछा भी यार काम की तो गलत तो नहीं, नबी पाक की तरह मैं बात गलत तो नहीं मनसूब कर रहा। और इत्थे तुसी देख लो, हालांकि दिन रात किताबां इतनियां राइटर लिख रहे हैं, ज़ईफ़ और मौजू रवायात किताबां मिलदियां ने, रवायत शेख अलबानी ने कितना काम किया है। इसके बावजूद शेख अलबानी रहमतुल्लाह ने सही तिरमिज़ी, ज़ईफ़ तिरमिज़ी, सही अबू दाऊद, ज़ईफ़ अबू दाऊद, सही इब्ने माजा, ज़ईफ़ इब्ने माजा, सही निसाई और ज़ईफ़ निसाई, सही तरगीब, ज़ईफ़ तरगीब, कितना काम है भी भाई। आलियां दी ज़ईफ़ ने आ सही ने, तो फिर भी हुण तो किफर वाला वाक़या मौलवियां सुनाना ही सुनाना। वो ज़ईफ़ तिरमिज़ी से आ गया है, शेख अलबानी ने उसकी तहकीक पेश की, पर मौलवी किफर वाला सुनाएंगे जरूर, तो लोग सुभान अल्लाह कहेंगे भी कमाल हो गई। उन्हें तो दरवाजे से लिखा गया भी जा तेनों माफ़ी मिल गई है। और भाई माफ़ी के हज़ारों वाक़यात ने कुरान के अंदर, हदीस के अंदर, तो कि ज़ईफ़ ना सुनाओ तो कोई कम सूत्र मूत्र नहीं आता, मतलब क्या है। कोई तो रिसर्चेबल बात पैदा करो, कोई तो बात ऑथेंटिक होनी चाहिए। एक बंदे ने इन्ना कम किया, उन्हें क्या भाई आ सही है, आ ज़ईफ़ है, आ सही है, आ ज़ईफ़ है। तुसीं वेखो अगर ज़ईफ़ च आ रहा छड़ दो, दो किताबां ने, किताबां दो ने, ज़ईफ़ तिरमिज़ी अलग है, सही तिरमिज़ी अलग है, ज़ईफ़ अबू दाऊद अलग है, सही अबू दाऊद अलग है। तुसीं सही पढ़ो, उन्हें जिहड़ियां आंदियां ने सुना लो। इमाम कायनात मोहम्मद रसूलुल्लाह, आखिरी बात और बात ख़त्म। इमाम कायनात तबीब किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना, अल्लाह दे नबी दा दीवाना अबू अयूब अंसारी मिस्र पहुंचे है। मसलमा उत्थे गवर्नर ने, उन्होंने निकल के इस्तकबाल किया है कि सरकार दे सहाबी नबी पाक दा बेली अबू अयूब अंसारी आया है। उन्होंने बेलिया मैं तेनू मिलन नहीं आया, मैं ते उकबा बिन आमिर नू
نو ملنا میں مینوں اوندا گھر وہا دے وہ انہاں نال بندہ کلیا تے عقبہ بن عامر دروازے تو باہر نکل کے استقبال کیتا وے ہم اللہ دے بندے یا تو زندہ تے یا میں زندہ میں اس حدیث دی ریسرچ چاہنا وا اگے او کیڑی حدیث ہے آندا میں اون دی ریسرچ کرنا ہے میری عبارت اگے پیچھے ہو گئی ہے تے میں دی ریسرچ کرن واسطے آیا وا مینوں دی ریسرچ دس کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سترا مسلمان فی الدنیا علی خزیت سترہ اللہ یوم القیامہ اس حدیث دی وضاحت پہ پوچھ دینے اور عقبہ بن عامر نے سیم میں فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ستر مسلمان فی الدنیا خزیت سترہ اللہ یوم القیامہ کہ جڑا بندہ مسلمان دے عیباں تے پردہ دنیا تے پائے گا اللہ دے عیباں تے پردہ آخرت سے پا دے انی گل پیچھے یاروں نے اتنا سفر کیتا ہے تے ساڈے تو بھا جی چھٹیاں ہی کھلیاں نے میری ایتھے مرضی میں جو سناواں تسی سنیا کرو تواڈے تے حق ہے کہ میری گل سننا غلط ہے صحیح ہے کہ میں اونچی تھاں کھڑا نا میں جو مرضی سنا سکتا کیونکہ میرے کول ایک واگ ہے نا جدھر مرضی انج نو موڑو میری مرضی امام کائنات محمد رسول اللہ اچھا تے ایک ریسرچ دی دنیا سے آبا دی اچھا کنی ہون ریسرچ ہو گئی حضرت عمر والا واقعہ اجے بھی لوگ سناندے نے انہاں دریا چ خط جڑے لکھیا تے خط ساڈے دریا ہی وگ پیا ادوں دا دریا نیل رکیا ہی کونی وگی جاندا میں انہیں بھی بھا جی دریا نے بھی کوئی ایم اے کیتا ہونا جنہیں جاندے ہی خط پڑھ لیا سی کوئی خدا دا خوف کرو جھوٹ بھی کسی حد تک ہوندا ہے نا مطلب ہے کہ امام کائنات محمد رسول اللہ یعنی حضرت عمر دی ذات ہی لے لو نا تو کتنے واقعات نے اور دو بندیاں دا فیصلہ ہویا واحد مفسر نے حافظ ابن کثیر جڑے مفسر بھی نے اور ناقد بھی نے مفسر بھی نے اور دس نے کہ روایت ضعیف ہے انہوں نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم دیتا ہے تو روایت ذکر کر کے حکم لایا کہ بھائی یہ ضعیف ہے جڑے دو بندیاں دا فیصلہ آیا تو انہاں آکھیا جی جڑا نبی دا فیصلہ نہیں ماندا حضرت عمر دی گردن لا کے او کیتی وہ حافظ ابن کثیر تھلے لکھ دے پے نہیں صحیح وہ نہیں اسی سناواں گے صحیح ہے حافظ ابن کثیر تھلے لکھ رہے ہیں کہ بھائی نہیں صحیح ان دے مقابلے چ بھائی صحیح بھی ہے فلا وربک لا یؤمنون دو مومنہ دا معاملہ ہے دو مسلمانہ دا ہے کہ نبی پاک دی پھپھی دا لڑکا ہے روڑا پانی دے صحیح بخاری سے لکھے اس آیت دے تحت امام بخاری نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم تفسیر لکھی صحیح بخاری چ نبی پاک نے آکھا بھی یار تو انہوں پانی دیا کر تو انہیں آکھا نبی پاک نو جی تسی فیصلہ تاں ان دے حق چ کیتا تہاڈی پھپھی دا پتر ہے نبی پاک نے والا ہن پانی روک کے رکھی جنہ چر روکنا جدوں واہ دے گا وہی اندے ول جائے گا مطلب نبی پاک نے صحیح فیصلہ کیتا ہے تو بھائی اے صحیح بخاری چ اگر دا شان نزول موجود ہے مجبوری کی ہے کہ تسی صحیح بیان کرو وجہ کی ہے صحابہ جیسی ریسرچ ساڈے چ پیدا نہیں ہو سکتی اسی لوگوں تک ٹھیک بات نہیں پہنچا سکتے لوگوں نے اسی تھینٹک بات نہیں دس سکتے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ صحابہ اکرام نبی پاک دی حدیث دے بارے نہ احتیاط کرنے والے بلکہ عبداللہ بن مسعود جیسے جدوں سرکار دی حدیث بیان کر دینے انی رسرج نال تے پھر بھی انہاں دے کندیاں دا گوشت پھڑکدا ہے ابن ماجہ چ لکھیا ہے اور نال انہاں نے او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جویں میں آکے آئے تے جویں سرکار مدینہ نے فرما چھڑے آئے انی نبی پاک دی حدیث دی عزت کرن والے توقیر کرن والے شان کرن والے تے جدو بھاجی تسی ایویں سناؤ گے تے منکرین حدیث تے شیر ہو جان گے انہاں دا کہنا ہی ہے انہاں دا کہنا بھائی یہ حدیث ہے اے حدیث یہ تو قرآن نال ٹکرا رہی ایک دفعہ چونیاں چ ہوندا سی بندہ فوت ہو گیا وہ بھی کسی گروپ دا لیڈر سی وہ آندا سی بھی یہ قبر سے عذاب دوب کو نہیں ہوندا میں یار اللہ دے بندیا نہیں بات یا نسائی چ حدیثاں نے بھی تانوں پتہ لگ جائے عذاب قبر کی تسی مردے دفن کرنے ہی چھڑ دیو اچھا کدی کوئی تجھی میں انہوں آکھا یار صحیح بخاری دی حدیث ہے کہ نہیں یہ تو ٹھیک موڑے کے دکان تے بیٹھے تھے میں آکھا نہیں بانے مردے جو دفن کرو تو اپنی جتیاں دی آواز وہ سندا ہے صحیح بخاری چ تے مینوں آندا جی یہ حکم تا خاص ہے تے میں کہ انہوں خاص کیڑے محدث نے کیتا ہے آندا انہوں خاص میں کیتا ہے
میں تو محدث ہاں جی، میں محدث ہاں، میں پھر بھا جی کالو سلام ہاں، تو محدث ہے اسی تو طالب علم تیرا ساڑا مقابلہ ہی کرتا ہے جڑا اپنے آپ محدث کی سیٹ تے کھڑا کر لے. یعنی اپنا موقف ثابت کرنے لوگ اس حد تک چلے جاندے نے، حدیث رسول پیچھے چلی جائے، صرف اپنی انا کا مسئلہ بنایا، دین نہیں رہن دیں دے، اور اپنی انا دی خاطر اپنی شوبازی دی خاطر لوگ اتنا کچھ کر دینے. بھائی اللہ کو دعا کرو اللہ صحیح عمل دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.